لتھے زیور زندہ لاشاں دے میرا بھرائے بانی مجلس سے اس حکم کیتا ہے دو وین ضرور کریں بڑی منظور مجلس بڑی روحانیت علی مجلس حسین دے منبر تے کھڑا ہو کے پہلا مصائب دا جملہ آکھے آدھا پیاں لتھے زیور زندہ لاشاں دے تے ملی سال دے بعد آزادی ایک جاتے پور دا کاٹھ کر کے پڑی مجلس بھیڑ بھرا جی بسم اللہ کرا بزرگو لکھ ہری اکھ جی بزرگو میں نو کرا آدھا پیاں لتھے زیور زندہ لاشاں دے تے ملی سال دے بعد آزادی ایک جاتے پور دا کاٹھ کر کے پڑی مجلس بھیڑ بھرا جتنے حلقے دے ماتمیوں بہت بڑے مصائب خان میرے بھائی میرے بعد تشریف فرمائیں اے حسین دے منبر تے میرا ہاتھ تھے بھائی آصف جی اللہ دی کائنات تے پہلی ذاکرہ علی دی دھی جس بھرا دی مجلس پڑی اے ہاتھ بدی کھڑا اگلے جملے تے اتنی کوہائے ضرور کر لوں جو تیرے نال علامات میں تیرا گواہ بن جب سوڑ اللہ بیر تھوڑا جواز بدھاویں ایک جاتے پور دا کاٹھ کر کے پڑی مجلس بھیڑ بھرا ایک جاتے پور دا ہائے وہ کاٹھ کر کے پڑی مجلس بھیڑ بھرا کیڑی مجلس بی بی آدھی میں کو نہیں بھولدا جی میں کر بلوچ کی میں اکبر دی شادی اے موجزہ علی دیا دھیاں یہ حق بڑھ دے جتنے حلقے دے مات میں ہاتھ نہ جوڑ چٹی داڑی آلہ لکھری آکھا علی دیا لیا دھیر اجرونی جی لکھری آکھا بی بی آدھی میں کمیں بھول دا جی میں کر بلوچ کی میں اکبر دی شادی تے ڈٹھا ویر نو کسدا ہائے وہ خنجر تلے ہائے قسمت میں ڈکھیا آخری وائن آدھرات دا ویلائے ظالم اپنے سپاہی نو آکھے آدھا جلدی کر سجاد کو لگا جا سجاد جا کے آگ سڑا حاکم پیاد آئے میرے دربار چاوے ادرات دا ویلا ظالم دا سپاہی اس جاتے لگائے جت تیرا تے میرا زخمی امام زخمی زانواتے زخمی متھا لائی بیٹھے انج کیوں نہ کھا تیرا تے میرا رات روون والا امام اپنی زخمی انگلیاں تے اللہ دے دین دے فائدے پیا گرنائے اپنے نقصان ودا گرنائے ظالم دا سپاہی کو لائے آکیا دا سجاد ساڑھے حاکم دربارچ بلائے باکر دے زخمی بابے دی رات ودی سیدہ دا ظالمہ میں جو شام دا قیدی مشہورا
مینوں قیدی کر کے بلاویاں سیدہ ظالمہ میرے زنجیرانو ہلاوا دیتا ہی میں سجاد دکھے ہوئے زخم دکھا چھوڑے سیدہ ظالمہ میں جو شام دا قیدی مشہور ہاں مینوں قیدی کر کے بلاویاں سیدہ تو وانج لگا جا میں آندہ پیاں آدھرات دا ویلا باکر دا زخمی بابا اٹھائے کڑیاں دے چھنکار دی آواز آلیہ سائن دے کنہ دے بھئی بی بی آدھیا سجاد کن ویندے پھوپھی اممہ دربار پیا ویندہ علی دی زخمی دی آلیہ سائن رنی ہے بی بی آدھیا سجاد پیشی تے دن دے ویلے ہوندی باکر دے زخمی بابے دی رات ودی ہے سیدہ دے نروا دینے لے ہونا دیا پیشیاں ہوندیاں ہیں جنہ دا کوئی وارث ہوئے آدھا پھوپھی اممہ جنہ دے وارث نہ ہوئن انہ دیا پیشیاں یاد رات لے ہوندی ظالم دے دربار چاہے ظالم دی نگاہ پئی عقل مار کے رہ سجاد مبارک ہوئی تیری قائد رہا کرے دا قائد رہا کرن دا نام آئے باکر دے زخمی بابے دی بھائی جان رات ودی باکر دے زخمی بابے دی رات ودی ظالمے کیا رہ سجاد قیدی دی قائد چھوٹ جاوے قیدی تا خوش ہوں دے ایدہ صاحب تون کو رات رو میں لگ پی باکر دا زخمی بابا رونائے ظالم دے پاس رٹھائے تے رو رو کے گل کڑیا رہ نروا تو ہونا آدھائے تیری قائد رہائے تے میرا سارا وقت لٹا گیا او تیرے شہر دے ویچ ریا رات رو دا میں میت مشیر دا یہ حق بند تیرے شہر دے ویچ ریا رات رو دا میں میت مشیر دا سیدہ دا میں کو نہیں بھول دا جی میں بہن میری ٹوری میلا چولا پاگے تیرے شہر دے واسلے آئے وہ حس دے حنوا جڑا بھیڑ آیا دفنا آدھا سجاد منت لا اپنے زیور تا لہا ڈتے نہیں او زیور واپس والا ڈے جڑے کربلا چ تیریاں پھپھیاں پائیں بیمار دی رات ودی ہے حقل مار کے دا ظالمہ او زیور نہیں والا سنگا آدھا سجاد منت لا واپس کر دے لوٹ کربلا دی واپس کریں دا بچیا ہویا مال واپس کریں دا اپنے زیور تا لہا ڈتے نہیں آدھا منت لا او زیور واپس والا ڈے جڑے کربلا دے میدان تیریاں پھپھیاں پائیں لیا قرآن ہاتھ رکھ دینا جتنے ہلکے دماغ میں ہر سر تے رکھائے تے آلیہ سائن دا ماتم ضرور کرائے آدھا سجاد منت اللہ او زیور واپس والا دے جلے کربلا چ تیریاں پھپھیاں پائیں باکر دے زخمی باوی دی رات ودی ہے سیدہ دے او زیور ہین او میڈیاں پھپھیاں دے کوئی اور ہنا نہیں سنگدا او بھاوے لوٹ کربل دی ناڑے میں کو میں زنجیر والا نہیں اگلی گال لوکھیے آدھا سجاد کیوں نہیں والے نہ کیڑی مجبوری سیدہ دے اوتے خون لگا او میڈیاں پھپھیاں دا میں خون بکھا یا حسین لکھ ہریک سیدہ دے اوتے
شہیدیاں تھیاں راضی ہمیں لکھا ریا کھا سیدہ دائیو زیور ہین او میڈیاں پھپیاں دے کوئی اور ہنڈا نہیں سنگنا بھاوے لوٹ کر بلدی نانے میں میں سنجیر والا نہیں جگر اپنے دا میں زخم وطا نہیں سیدہ دلالمہ اولاد میریاں پھپیاں دا خون لگا ہویا ہے یا رب محمد وآل محمد رب صلی اللہ محمد وآل محمد واجل فرج آل محمد اللہم صلی اللہ محمد وآل محمد بلند صلوات پڑھو